فرماندیاں نے ابا جان پیارے میرے، اے ابا جان پیارے میرے، اما جی نے جو آکھیا نا او دا ترجمہ ابا جان پیارے میرے کیڑا باجوں تیرے، کیڑا دے کے صبر تسلی ونڈے گا غم میرے، ابا جان پیارے میرے گل مینوں دس جائیں پھر کدوں تو مڑ کے آسیں اندر نہیں جائیں، ہاتھ یتیماں دے سر اتے، اے میرے ابا جی اے میرے پیغمبر جی، ہاتھ یتیماں دے سر اتے پھیرے گا ہن کیڑا، میں بھی اج یتیم ہوئیاں پایا ہی باپ نکھیڑا، اس دا اج مدینہ مینوں اور تینوں تے ایتھے نبی پاک نظر آ رہے نا جھوٹیا، اما جی فاطمہ بے کی کہہ رہی نے فرماندیاں نے اس دا اج مدینہ مینوں سنجا پیا چفیرے، لے چل نال مینوں بھی اپنے باپ پیارے میرے، تے میرے نبی اپنی بیٹی نو کہہ کے کی کہنے، اما جی نو دسیا نا جی تو اللہ دے نبی نے فاطمہ میں دنیا تو جان والا، اما جی رون لگ پئیاں، صحیح روایت مشہور روایت ہے، تے پھر میرے نبی نے کال کیتا فرمایا فاطمہ پریشان نہ ہو میں جا رہا ہوں تے میرے تو بعد سب تو پہلا تو ہی مینوں آ کے ملیں گی، تو ہی سب تو پہلا میرے نال آ کے ملاقات کرے گی، میرے پیغمبر دنیا تو گئے، قرآن بھی دس رہا گئے، حدیث بھی دس رہی ہے گئے، اور اما جی عائشہ فرماندیاں نے نا توفی النبی صلی اللہ علیہ وسلم، توفی صحیح بخاری دی روایت ہے، توفی النبی صلی اللہ علیہ وسلم فی بیتی وفی یومی وبین سحری و نہری، فرماندیاں نے میرے پیغمبر فوت ہوئے دن بھی میرا، گھر بھی میرا، واری بھی میری، تے میرے سینے نال میرے نبی نے سر لایا تے دنیا تو رخصت ہو جاندے نے، پڑھو انا للہ و انا الیہ راجعون، پھر مننا پے گا کل من علیہا فان ویبقى وجہ ربک ذو الجلال والاکرام، اللہ منو توانو اپنے عقائد و نظریات اللہ دے قرآن اور آمنہ دے لال علیہ السلام دے سچے فرمان دے مطابق بنان دی توفیق عطا فرمائے، جو میں ٹوٹے پھوٹے الفاظ بیان کی تے اللہ میرا بیان کرنا تواڈا سننا قبول فرمائے، اور اس کانفرنس نو کروان والے منتظمین اور معاونین اور ساڈے بھائی دار الرحمان صاحب